الحمد لله وحده والصلاة والسلام على من لا نبي بعده. قال الله تبارك وتعالى في الكلام المجيد والفرقان الحميد. أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. ولا تقولوا لمن يقتل في سبيل الله أموات بل أحياء ولكن لا تشعرون. صدق الله مولانا العظيم. إن الله وملائكته يصلون على النبي يا أيها الذين آمنوا صلوا عليه وسلموا تسليما. مل کے درود و سلام پڑھیے. صلاۃ و سلام علیک یا سیدی یا رسول اللہ وعلى آلك وصحابك يا سيدي يا حبيب الله. صلاة والسلام عليك يا سيدي يا إمام الأنبياء والمرسلين وعلى آلك وصحابك يا سيدي يا رحمة للعالمين. ناد علي مظهر الأجائب والغرائب تجده آنا لك في النوائب. كل حمد وغم سينجلي بعظمتك يا الله يا الله يا الله وبنبوتك يا محمد يا محمد يا محمد وبولایتک یا علی یا علی یا علی ادرکنی فی سبیل اللہ. یا شاہ مردان شیر اسلام قوت پروردگار لا فتح الا علی لا سیف الا ذوالفقار. بندہ پروردگار امت احمد ربی دوست دارم چار یاران تابع اولاد علی مذہب حنفیہ دارم ملت حضرت خلیل. خاک پائے غوث اعظم خاک پائے غوث اعظم خاک پائے غوث اعظم زیر سایہ ہر ولی. یا الہی خیر گردانی بحق شاہ جیلانی. یا حضرت شیخ معی الدین سید عبدالقادر جیلانی شیخ اللہ. امداد کن ازرنج غم آزاد کن در دین و دنیا شاد کن یا غوث اعظم دستگیر پیر ما المدد آمین. اللہ محمد چار یار حاجی خواجہ قطب فرید حق فرید یا فرید حق فرید. اللہ محمد چار یار حاجی خواجہ قطب فرید حق فرید یا فرید حق. اللہ محمد چار یار حاجی خواجہ قطب فرید حق فرید یا فرید حق. گنج بخش فیض عالم مظہری نور خدا نا کی سارا پیر کامل کاملہ را رہنما. گنج بخشی آپ کی مشہور ہم پہ کر کرم کروا کرم. یا داتا کر کرم کروا کرم. یا داتا کر کرم کروا کرم. دونوں جہاں میں رکھ شرم. کیسے بیان ہو مجھے سے تیری شان یا حسین. کیسے بیان ہو مجھے سے تیری شان یا حسین. گڑگڑا کے کہہ لیے کیسے بیان ہو ہم سے تیری شان یا. مل کے کبھی کیسے بیان ہو مجھے سے تیری شان. کیسے بیان ہو مجھے سے تیری شان یا حسین.
تیری جان یا حسین تسکین مصطفیٰ تیری جان یا حسین ملک کو کیسے بیان ہو مجھے سے تیری شان یا حسین بڑا قابل توجہ جملہ ہے کر کے دکھا تو کوئی نظر کنارے پر کر کے دکھا تو کوئی نظر کنارے پر تیری طرح تلاوتیں قرآن یا حسین تیری طرح تلاوتیں قرآن یا حسین پھر کیسے بیان ہو مجھے سے تیری شان یا بڑی توجہ بڑی تیرے لہو کی دھار سے پائے روشنی تیرے لہو کی دھار سے پائے ہر آنے والے دور کا انسان یا حسین ہر آنے والے دور کا انسان یا حسین پھر کیسے بیان ہو مجھے سے تیری شان یا حسین اللہ تعالی دی حمد و ثنا تو بعد اللہ تعالی دی حمد و ثنا تو بعد لا تعداد میں حد و بے حساب درود حضور سرور انبیاء تاجدار انبیاء شہ ہر دو سرا والی کل جہاں سید و سرورہ نجر تاباں حامی بے کساں احمد مجتبہ جناب حضرت محمد مصطفیٰ سرکار دی بارگاہ دے اندر ہدیہ درود و صلاۃ و سلام دا نذرانہ پیش کرنے تو بعد اج دی ایک خوبصورت روحانی وجدانی ایمانی لاسانی 10 روزہ ذکر سید الشہداء کانفرنس دا آخری دن 10 محرم الحرم گزر رہے تسی بخوبی جان دے ہو کہ اج دے اس پروگرام دے اندر بابا جی دا بیان سی کوئی آپ دی پریشانی دی وجہ دے نال آپ نہیں پہنچ سکے میرا بھی اج رات نو اپنی ہی جامعہ مسجد دے اندر چونکہ ساڈی کمٹمنٹ ہوئی ہوندی ہے خطبہ دی اپنی مساجد والیاں نال کہ تسی اگے پیچھے جتھے مرضی جاؤ لیکن کچھ مخصوص ایام دے وچوں ٹائم جڑا ہے وہ ساڈا حق بھی بندا ہے تے او سانوں بھی دینے دن دے میرے 4 پروگرام سن راتی میں 2 تھوڑے لاہور چوں کر کے نکلے ہاں چوے میرے فلیکس نیٹ تے چل رہے نے
صبح 9 بجے میں پہلا بیان شروع کیتا ہے، 3:30 بجے رات کو گھر پہنچے ہاں کہ بلا علامہ صاحب دی کال آئی ہے کہ میں کچھ پریشانی ہے، یہ وجہ ہے تے مہربانی فرماؤ کل رات والا ٹائم جڑا ہے اس ساڈا نکالو تے اپنی انتظامیہ نو مینج کرنا یہ بڑا ہی مشکل ہوتا ہے۔ امام بندہ کر سکتا ہے کیونکہ انہیں 24 گھنٹے ڈیوٹی دینی ہے، تے خطیب بندے نو مینج کرنا بڑا مشکل ہوتا ہے کیونکہ انہیں ہفتے بعد اپنی عوام نو ملنا ہوتا ہے تے مخصوص ایام واسطے انہاں واسطے بڑی محنت کرنی پئی اور انہاں نو بڑی سٹرگل کرنی پئی کہ بھئی مہربانی فرماؤ کچھ پیار والے جی نے انہاں دی مجبوری بھی ہے۔ ہاں اس تو علاوہ اس تو قبل 4 جگہ تو 10 محرم دی رات دا ٹائم آیا ہے، میں نہیں دیتا، وجہ کی ہے کہ رات اپنی مسجد نو ٹائم دینے اور انہوں نے وائس بھی میرے موبائل دے اندر موجود نہیں دیتا اس واسطے کہ اپنی مسجد نو ٹائم دینے، لیکن گرامی قدر احباب اے حضرت دی محبت ہے، لیکن اے چیز اسی بخوبی جاننے ہیں کہ جدو ایک بندے دا نام فلیکس تے لکھ دیتا جائے نا تے عوام اس بندے دی محبت نو آؤندی ہے تے جدو او بندہ ان ٹائم ڈسٹرب کرے تے جڑی گل او بانیاں نے محفل تے بیٹھدی ہے نا او ہی جان سکدے نے، باقی لوگاں نو نہیں پتہ۔ انہوں نے تو طرح طرح دیاں گلاں کرنیاں جی بابے کو ٹائم ہی نہیں لیا نہ لکھ چھڑے ہیں، اندے نال تے گل ہی کوئی نہیں تے نہ لکھ چھڑے، طرح طرح دیاں گلاں فیس کرنیاں پوندیاں نے، لیکن گرامی قدر احباب یاد رکھو میں بھی الحمدللہ اج میرا جڑا ٹائم جس منٹ تو لے کے جس منٹ تک میرا فکس سی الحمدللہ اپنے رب دا شکر ادا کیتا ہے کہ ایک منٹ بھی کسی جگہ تو نہ پہلے پہنچیا نہ بعد وچ پہنچیا، اللہ دے فضل نال پورے ٹائم دے اوتے ہر مقام تے پہنچیا ہوں اور دعائیں کیتی ہے کہ یا اللہ موت تے آئی جانی ہے، جتنی دیر تیرے محبوب دا ذکر ہوئے کسے نال بد زبانی نہ ہوئے، جی اگر کسی نال کمٹمنٹ کر لئے ہاں ایسا بھی کچھ مجبوری ہے جس کی وجہ تو میری مسجد انتظامیہ میں انہوں نے فیس کر لیا، اس ورگے میں انہوں نے ٹائم بھی دے دیتا ہے کہ جمعہ المبارک 13 محرم الحرام، ویسے بھی میں ہر مہینے دی 13 تاریخ میں 11ویں کروانا، ہر مہینے دی 13 تاریخ میں میرے شیخ کامل میرے کول تشریف لے کے ہوندے نے ماہانہ 11ویں شریف بڑے جاہو جلال نال ہوندی ہے، تو اس دے ہنال ہی میں انہوں نے انتظامیہ نو اٹیچ کیتا ہے کہ یارو دو انشاءاللہ میں بھی مکمل ٹائم دے مگا میرے شیخ کامل ایک دے تیر دے نال دو چیزاں مل جان گیا، ادھر پیر صاحب دا بیان ہو جائے گا میں بھی کر دیا گا، اس طریقے نال انہوں نے مینج کیتا ہے۔ گرامی قدر احباب بالخصوص توجہ چاہتا مختصر دے وقت کے اندر اج راکب گوش مصطفیٰ امام علی مقام حضرت امام حسین دی یاد وچ بیٹھے ہیں، ہر اک صبح تو لے کے شام تک نمی، ہر اک دے اندر مولا حسین علیہ السلام دی درد دی وجہ تو ہر اک غسل کر رہی ہے۔ توجہ چاہنا کون حسین؟ اتے ساڈے حسین نے نا تے سانو اپنے بختاں تے بڑا ناز ہے، ساڈے حسین سانو اپنے بختاں تے بڑا ناز ہے، ساڈے حسین نے۔ گرامی قدر احباب قبلہ علامہ صاحب ساڈے نال ساڈا دشمن ملک ہے، او دا نام ہے بھارت انڈیا، انڈیا دے اندر ایک ہندوؤں دی رائٹر ہندوؤں دی شاعر ہے، نام ہے کون شانتی، کی نام ہے؟ توجہ کریا جی میں 2-3 فضائل پڑھنے نے تے اپنیاں دی زبانی چنے بیگانیاں دی زبانی چپرنے نے، مولا حسین دے فضائل پڑھنے نے۔ توجہ چاہنا انڈیا دی ایک بی بی ہے، نام ہے کون شانتی، ہے ہندوؤں دی شاعر ہے، ہندوؤں دی رائٹر ہے، لیکن تاریخ اسلام نو پڑھن دی بڑی خواہش مند ہے، تاریخ اسلام پڑھن واسطے بڑی محنت اور مشقت کردی رہی، جدوں تاریخ اسلام پڑھ دی رہی پڑھ دیا جدوں کربلا پر آنا تے کربلا دے ریگستان دے اندر جدو ایک گل پڑی کہ مولا حسین دے خاندان تے 3 دن پانی بند کر دیتا، کتنا کیتا حسین سے نانے دا کلمہ پڑھن والیاں نے کیتا ہے، پھر اگے جا کے جدو ایک گل کیتی 3 دن دا پانی بھی بند ہے، شہزادہ علی اکبر کس انداز نال شہید ہے، شہزادہ علی اصغر کس انداز نال شہید ہے، آخر تے مولا حسین شہید ہے، جدو آپ دا سر سجدے دے وچ شمر وار کردا ہے، سر تک تو جدا ہو جاندا ہے، جدو اے تاریخ کون شانتی کہ اکھا بھی جو آنسوؤں دیا چھڑیاں لگ گئیاں تے قلم چکی تے مولا حسین دی بارگاہ دے وچ خراج عقیدت پیش کر دیا ہوا، رو کے کہہ دیے کہ یا حسین نہیں چاہ صحیح، اے ہندوؤں دی بی بی کہہ رہی ہے مولا حسین دی تاریخ پڑھ کے کہہ دیے یا حسین آپ بھارت میں آتے تو پردے میں اتارے جاتے، یوں چاند نہ بنی ہاشم کے
کے دھوکے سے مارے جاتے، ہر روز تیری چوکھٹ پہ ماتھے دکھتے یہاں کے دیش کے باشندوں کے تو بدوار پکارے جا رہے۔ ہندوان دی بی بی کہہ کے ہندوان دی بی بی ہو کے میرے حسین بادشاہ دی جس انداز نال تعریف کر لیے۔ توجہ تیری دو آخری لائنہ اس کون شاکی نے لکھیاں نے سادے عقیدے نال اٹیچ نہیں کر دیا، بیان اس واسطے کر دیتیاں کہ غیرہ دی بی بی سادے حسین کا ذکر کر رہی ہے، ذرا فخر کر رہے ہیں کیونکہ اسی حسین دے بوہے تے سجدہ نہیں کر دے، سجدہ اللہ نو کرنے ہاں منہ قبلہ دے رخ ہوتا ہے، ادروائز سجدہ دوسری کسی ذات نو نہیں۔ اسی حسین نو سجدہ نہیں کر دے، نہ اسی حسین نو خدا کرنے ہاں۔ وہ کہہ دیئے یہاں کے دیش کے باشیوں کے پکوان پکارے جاتے، وہ دے کپڑا عقیدہ ہے، وہ دے کپڑا نظریہ ہے، وہ دے کپڑی محبت ہے جس نے مولا حسین کے بارے جملے لکھے۔ اسی حسین نو سجدہ بھی نہیں کر دے، حسین نو خدا بھی نہیں کر دے، اسی حسین نو حسین مننے آ کیونکہ کائنات اللہ نے دوجا حسین کوئی نہیں بنایا۔ توجہ ہے؟ توجہ ہے؟ کیونکہ اسی حسین نو حسین مننے ہیں، ساڑھے حسین ورگا حسین کوئی نہیں۔ لاہور دے نال ایک ضلع ننکان، ننکانے دے اندر سکھاں دا ایک گرو ہے، نائیں گرو نانک، او دے اندر ان دے کول انج سکھ بیٹھے نے، سکھاں نو مشورہ دے رہے ہیں، اے میرے ہواریو منن والیو جتنی دیر میرے کول بو جدوں میرے کول اٹھو اپنے گھراں جاؤ، اپنے گھراں وچ جا کے ذکر حسین کیتا کرو۔ چاس نہیں آئی پاکی سبحان اللہ، اپنے گھراں وچ جا کے ذکر حسین کیتا کرو۔ سکھ جڑے نے بڑے حیران ہو کے تجسس وچ پے کے پوچھدے نے گرو جی حسین تے مسلماناں دے، مسلمان ستے نے، توجہ حسین تے مسلماناں دے، گرو نانک نظراں جھکائیاں خاموش ہو گیا۔ تھوڑی دیر کے بعد قوم نے مخاطب اپنے حل کر کے کہندا میں کون ہوں، اپنی طرح مخاطب کر کے کہندا میں کون ہوں، قوم آندی تو ساڈا گرو ہے، جو میں آکھاں منو گے، قوم آندی مننا گے، توجہ کرنی، توجہ خلاف شرع جملہ ہے، ادھر تو سبحان اللہ نہیں بنتی نہ آخنی۔ گرو نانک کہندا ہے میں کون ہوں، جو تو ساڈا گرو ہے، جو میں کہاں منو گے، مننا گے۔ گرو نانک کہندا پھر میں تہاڈا گرو ہون دی حیثیت نال تھانوں اعلان کرنا، جاؤ اپنے گھراں وچ اپنیاں بہناں نال ویاہ کر لو، استغفر اللہ، اپنیاں بہناں نال ویاہ کر لو۔ کچھ دیر عجیب جہا سناٹا چھا گیا کہ گرو جی تسی گرو تے ہے ہو، اسی مننے تو ساڈا گرو ہے، لیکن ایک گل ساڈے ضمیر نہیں اجازت دیندا۔ توجہ کچھ دیر سناٹا چھایا، گرو نانک مخاطب ہو کے قوم کو کہندا ہے ہاں میری قوم بہناں نال بیاہ کرو گے؟ قوم آندی ہے نہیں۔ گرو نانک کہندا کیوں؟ قوم کہندی ہے تو ساڈا گرو ضرور ہے، اسی تینوں گرو ضرور مننے ہاں، لیکن ساڈا بھی کوئی ضمیر ہے۔ گرو نانک کہندا کی آندا تہاڈا ضمیر؟ قوم کہندی ہے گرو جی ساڈا ضمیر اس گل دی اجازت نہیں دیتا کہ بہناں نال بیاہ کیتا جائے۔ گرو نانک بچل کے آتا ہے اے میری پاگل قوم، جیڑا ضمیر بہناں نال بیاہ کرن دی اجازت نہیں دیتا اس سے ضمیر دا نام حسین۔
حق چار زندہ باد زندہ باد زندہ باد زندہ باد زندہ باد لبیک رسول اللہ توجہ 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 گرو نانک کہندا میری پاگل قوم جیڑا ضمیر لوگ کی سمجھ بیٹھے نے حسین ایک شخص کا نام ہے آئے ہائے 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 لوگ سمجھ بیٹھے ہیں کہ حسین فقط ایک شخص کا نام ہے گرو نانک کہندا ہے حسین فقط شخص کا نام نہیں حسین ایک زندہ ضمیر کا نام ہے جدا ضمیر زندہ ہو بولے حسین ایک ضمیر کا نام ہے توجہ چاہتا ہوں او حسین امام الانبیاء دے غلاموں حال بچپن نکی دی عمر چھوٹی دی عمر ایک بی بی آگئی آمینہ دے لال میرے آقا لجپال نبی دی بارگاہ چند دن دا بچہ چکی ہے عرض کر دی سونیا میں جاننی ہے میرا رب جاندہ ہے میرا پتر حلال دا میرا خامد فوت ہویا 1-2-4 دن تو بعد میں محسوس ہویا کہ اس دی امانت میرے پیٹ پل رہی میں اس دی پرورش کی تھی اچھے طریقے نال اس دے وقت گزارے پیدا کیتا آج میرا بچہ پیدا ہویا ہے 2-3 دن ہو گئے محلے دیاں عورتاں میریاں گواڈنیاں میریاں سہیلیاں کہندیاں نے کہ تو بدکار بی بی ہے اے بچہ حرام جاوے سونیاں کل میں جاننی ہے یا میرا رب جاندا ہے اے بچہ حلال دا ہے میرے خامد ہے سونیاں تیرے تو گل چھپی ہوئی کوئی نہیں یا ایھا النبی انا ارسلناک شاہدا و مبشرا و نذیرا دی شان آپدی ہے سونیاں تواڈے تو کوئی گل چھپی ہوئی نہیں تسی آن والی امت دے بھی گواہ ہو موجودہ امت دے بھی گواہ ہو سونیاں تیرے تو گل چھپی ہوئی نہیں ذرا فیصلہ کر کے دس میرا بچہ حلال دا ہے کہ حرام دا ہے تیرے میرے لجپال نبی نے فرمایا مائی پتر زمین تے لٹا دیتا ہے ادھر مائی بیٹھی سامنے حضور کچھ دیر گزری بچہ زمین تے لیٹیا ہے تھوڑی جی عمر دا ہے 2-3-4 دن دا بچہ ہے اٹھ تے سکدا نہیں دوڑ تے سکدا نہیں ٹر تے سکدا نہیں لیٹیا ہے کچھ دیر گزری مولا حسین دا بچپن ہے مولا حسین کا بچپن ہے نکی جی عمر ہے مولا حسین دی مسجد دے فرش چاندے نے کدی حضور دی بارگاہ چارہ نے کدی مولا حسین دکھتے نے کدی اٹھتے نے کدی دکھتے نے کدی اٹھتے نے جس پاس مولا حسین آ رہے نے بچہ زمین پہ لیٹیا بچے نے کروٹ بدلی اپنی سمت بدلی جدر مولا حسین آ رہے نے سمت مولا حسین وال کی تھی جدو چہرہ مولا حسین وال ہویا ندیاں باما مارن لگ پیا کوشش کرے کہ میں اٹھا حسین کا استقبال کرا میرے نبی فرما دے اماں پتر چالے تیرا حلال ہے پتر چالا تیرا مائی پتر نہیں چاندی ہاتھ بن کے عرض کر دی سونیا فیصلہ کیویں کیتے میں بھی سہیلیاں نو گل دسنی ہے محلے دیاں زنانیاں نو گل دسنی ہے عورتاں مینوں تانے دینیاں نے کہ تو بدکار عورت ہے بچہ حرام دا ہے سونیا تے کوئی فیصلہ کیتے تے مینوں دس میرے نبی نے فرمایا اما پتر دی کیفیت ویکھ بچہ باکھڑے مار رہے ہیں حضور مولا حسین کا استقبال کوشش کر رہے ہیں کہ میں اٹھاں حسین کا استقبال کراں حالے بھی حرکت جاری ہے مولا حسین دے بارے میرے نبی فرماتے ہیں اما پتر ویکھ کہندی سونیا ویکھ رہی ہوں حسین کا استقبال کر رہے ہیں میرے نبی نے فرمایا ماں جیڑا حرام دا ہوے او میرے حسین دا احترام نہیں کردا تیرے پتر نے میرے حسین دا استقبال کر کے دس چھڑیا میں بھی حلال دا وا میری اماں دا کردار بھی تھی
یا حسین یا حسین یا حسین اوہی حسین پاس علی بادشاہ اوہی مولا حسین آپ دا بچپن عالم ہے حضور دی بارگاہ دی طرف آ رہے ہیں جدوں قریب آئے حضور کھڑے ہو گئے حسین پاک نے سینے نہ لائے سینے نہ لا کے مولا حسین دے رخسار چومے پیشانی چومی لب چومے گردن چومی ہاتھ چومے ہاتھ چومن تو بعد میرے نبی نے فرمایا صحابہ جی آقا آپ نے فرمایا میرا نواسا حسین شہید ہوئے گا میرا نواسا حسین شہید ہوئے گا تو اڈے وچوں جیڑا بھی میرے حسین دا زمانہ پائے میرے حسین دی مدد کرے آجائے میرے نبی دا ایک صحابی ہے جدا نام حبیب ابن مظاہر ہے شام دے رہنے والا ہے ہاتھ کھڑا ہو گیا ہاتھ بن کے آندہ مدینے دے تاجدارا سونیا پھر میرے حق چ دعا کر اللہ میں ایڈی لمبی عمر دے وے میں تیرے حسین دا زمانہ پاواں پھر تیرے حسین دے قدمہ تو جان نو قربان کر میرے نبی نے ہاتھ چاہ کے دعا کی تھی یا اللہ حبیب ابن مظاہر دی دعا نو درجہ قبولیت عطا فرما اللہ نے درجہ قبولیت ادھر حضور نے ہاتھ چاہ کے دعا کی تھی ادھر شاعر نے ترجمانی کی تھی شاعران عجابت نے جھک کے گلے سے لگایا عجابت نے جھک کے گلے سے لگایا بڑی ناز سے جب دعائے محمد عجابت کا جو عجابت کا سہرا عنایت کا جوڑا دلہن بن کے نکلی دعائے محمد اور برادران عزیز کرام بالآخر میرے امام علی مقام امام حسین دے غلاموں میرے پاک نبی نے دعا میں فرمائی حبیب ابن مظاہر دے حق دے اندر اللہ نے دعا نو قبول فرمایا وقت گزردا گیا ہے میرے کریم نبی دنیا تو ظاہری طور پر پردہ فرما گئے نے وقت گزردا گیا جدوں حضور دنیا تو پردہ فرما گئے نے اے حبیب ابن مظاہر واپس شام جا رہے نے مولا حسین دی بارگاہ وچ خط لکھ کے عرض کردے نے بادشاہ حسین میرے لجپال نبی دنیا تو تشریف لے گئے نے لیکن میں شام جا رہی ہوں اے حسین اگر تیرے تو مشکل کھڑی آوے مینوں خط لکھ دیویں جتھے کمے گا تیرے تو پہلا پہنچ جاواں گا حبیب ابن مظاہر شام چلے گئے نے وقت گزرتا گیا ہے وقت آ گیا ہے یزید پر سر اقتدار آ گیا ہے مولا حسین تو یزید دا معاملہ بن گیا بالآخر مولا حسین نے مدینہ چھوڑن دا ارادہ فرما لیا بے مدینہ پاک تو نکل دیا ہویا آپ نے ایک قاصد نو خط لکھ کے دیتا ہے کہ قاصد جاؤ مت شام چلے جاؤ میرے نانے دا غلام حبیب ابن مظاہر شام اس نو پیغام دے دیتا جاوے کہ حسین مدینے تو نکل پہ آوے کربلا دی طرف آ رہی آوے ادھر قاصد شام دے شام چلا گیا آوے حبیب ابن مظاہر نو خط دین واسطے ادھر مولا حسین مدینہ پاک تو نکلے نے مکہ المکرمہ آ گئے کچھ ایام آپ نے مکہ المکرمہ گزارے نے حج تو ایک دن پہلا مولا حسین طواف کعبہ کر رہے نے کچھ لوگ حالت طواف دے اندر کچھ لوگ احرام دی حالت تلوارہ لے کے پھر رہے نے مولا حسین نے دیکھیا کہ کچھ لوگ تلوارہ لے کے پھر رہے نے اے میرے خون دے پیاسے نے میں نہیں چاہتا کہ حرم مکہ شریف دی سرزمین میرے خون دے نال خون آلودہ ہو جائے میرے امام نے مکہ چھوڑن دا ارادہ فرما لیا بے حج تو ایک دن پہلا میرے امام نے مکہ چھوڑ دیتا بے آپ مکہ المکرمہ تو تشریف لے کے جا رہے نے پوری کائنات دے حاجی مکہ آ رہے نے مولا حسین مکہ چھوڑ کے جا رہے آوے لوگ کہنے نے لوگوں کائنات دے حاجی مکہ آ رہے نے اے کون ہے جڑا حج تو ایک دن پہلا مکہ چھوڑ کے جا رہے آوے شاعر ترجمانی کر دے شاعر کہتا ہے دسا میں آئے کون کربلا کے مسافر
پھر کو دیکھو کربلا کو سجانے چلا ہے کربلا کے مسافر کو دیکھو کربلا کو سجانے چلا ہے لٹا کر نبی کا نواسا لٹا کر نبی کا نواسا رب کے دین کو بچانے چلا لٹا کر نبی کا نواسا برادران محترم بالآخر میرے امام نے مکہ بھی چھوڑ دیتا مکہ المکرمہ تو آپ سفر فرما رہے ہیں چل دے جاندے نے محرم الحرام شریف دی 2 تاریخ آئی آپ نے دیکھیا چٹیل میدان آ گیا میرے امام نے فرمایا کیڑی جائے جواب ملی کہ بادشاہ اس جانو کربلا کہندے نے میرے امام نے فرمایا تھے ڈیرے لالو یہی ساڑی آخری آرام گاہ میں مٹی پہچان لئیے میرے امام نے 2 محرم الحرام نو کربلا دے ریگستان اچھ خیمے لائے 2 محرم الحرام تو لے کے 7 محرم الحرام تک یزیدیاں دی طرف بیدہ اقرار کروایا جا رہے ہیں مولا حسین دی طرف مسلسل انکار کیتا جا رہے ہیں 7 محرم الحرام دا دن آیا عمر سعد نے نہر فرات تے پہرا لگا دیتا خاندان سادات تے پانی بند ہو گئے 7ویں پانی بندے 8ویں پانی بندے 9ویں پانی بندے ان ایام دے اندر اللہ دی مختلف مخلوقات مولا حسین دی خدمت کرن واسطے آئیے جنہ دے وچوں جنہ دا سردار ظافر نامی جن بھی آئے آکے کہندہ حسین میں جنہ دا سردار ہوں میرا نہر فرات دے کنارے ڈیرے کئی لاکھ پکھیاں دا میں وارث ہوں حسین اگر اجازت دے میں نہر فرات دا رخ تیرے خیمے اول نہ موڑ دے میرے امام نے جدو گل سنی نا کہ آپ مسکرائے مولا حسین مسکرا کے فرماندے نے ہیں کون تو تیرا تعارف کیے کہندہ حضور میں جنہ دا سردار ظافر نامی میرا نام ہے ظافر نامی جنہ کئی لاکھ پکھیاں دا وارث ہاں میرے امام نے فرمایا آنکھ پوٹنا ذرا آنکھ چکنا ذرا تے میں نو بیخ تے میری پہچان کر تو جنہ دا سردار جن ہو کے ایڈا مان پہ کرنا ہے تے میری پہچان نہیں کیتی میں کون میری شان نہیں تینوں آئی میں کون سڑ گل پانی بھی نہیں اگر فقط مقصد پانی ہوندا مقصود پانی ہوندا مطلب پانی ہوندا پینا پانی ہوندا تو میں اس نانے دا نواسا جن نے عرب دے ریگستان دے اندر اڈیاں رگڑیاں تے زمزم دا چشمہ جاری ہو گیا گل صرف اگر پانی دی ہوندی تے حسین کربلا وچ اڈی ماردا جنت وچ آبے کوثر چل کے آ کے حسین دے قدم چھو لیندی گل پانی دی نہیں گل نانے دے دین دی ایک شرط ہے او دی آن رہ جائے او دی شان رہ جائے لٹی جائے جو حسین دی پاویں پر نانے دا زندہ اسلام رہ جائے او برادران زیترم ادھر 7 محرم الحرام نو پانی باندے 8ویں باندے 9ویں باندے 9 محرم الحرام دا دن آیا بے عمر سعد دی طرف قاصد آیا قاصد آ کے پیغام دے دائے کہ حسین یا یزید دی بیعت کر لے یا لڑن واسطے تیار ہو جا میرے امام فرما دے قاصد سن لے اگر یزید جائے فاسق و فاجر نو اپنا حاکم مننا ہوندا اپنی امی سیدہ زہرا پاک دا روزہ نہ چھوڑ دا اپنے ویر حسن مجتبہ دا روزہ نہ چھوڑ دا اگر یزید نو اپنا حاکم مننا ہوندا اپنے نانا جان دا گنبد خضرا نہ چھوڑ دا اے قاصد گل سن لے اگر یزید نو اپنا حاکم مننا ہوندا مدینہ پاک دیاں پاک گلیاں نہ چھوڑ دا او مدینہ جنہ گلیاں میں 70,000 صبح 70,000 فرشتے شام نو آ کے سلامی دینے نے اے سن لے قاصد میں حسین ابن علی کدی بھی کسی قیمت یزید دی بیعت نہیں کراں گا قاصد جا کے عمر سعد نو پیغام دے دے کہ حسین کسی قدر و قیمت تے بیعت نہیں کر رہا عمر سعد مشورہ کرتا ہے ابن زیاد نال شمر نال خولی نال حریصہ بن زید نال ہن کی کیتا جائے حسین کسی قیمت تے بیعت کرن نو تیار نہیں
ابن زیاد کہندا کی چاہندا ہے حسین او کہندا قاصد کہندا کو حسین کہندے نے ایک رات دی مہلت دے دیو اج 9 محرم ہے کل 10ویں محرم ہوئے گی تہاڈا میرا آمنا سامنا ہو جائے گا تہاڈے ساڈے پھر پہ جاون گے ایک رات دی مہلت دے دیو آخری رات اللہ دی عبادت کر لواں او گرامی قدر احباب ابن زیاد عمر سعد نو کہندا اس گل دے وچ تیرا فائدہ وے اگر حسین ایک رات دی مہلت منگدا تے دے دے عمر سعد کہندا حسین نو مہلت دینا خطرے تو خالی نہیں ابن زیاد کہندا کہ خطرے تو خالی نہیں بلکہ تیرے حق دے اندر ہے عمر سعد آندا مینوں گل تے سمجھاؤ اگر حسین کو ایک رات دی مہلت دتی جائے تے سانو کیویں فائدہ ہوئے گا ابن زیاد کہندا اے عمر سعد پہلے بھی 7 8 تے 9 دا پانی بندے خاندان سادات دے پتراں نے پانی نہیں پیتا خاندان سادات دے اولاد نے پانی نہیں پیتا خاندان سادات دی مستورات نے پانی نہیں پیتا اگے 3 دن تو پیاسے نے ادھر جیٹھ دی گرمی ہے ادھر گرم لو دے تھپڑے نے اگے پیاس دے نال نے ڈال چکے نے اگر ایک رات دی مہلت دے دتی جاوے گی ایک رات دی پیاس بھی ود جائے گی جسم دی کمزوری بھی ود جائے گی کل 10ویں محرم ہوئے گا یہ اور کمزور ہو جان گے انہاں دا مقابلہ کرنا آسان ہوے گا عمر سعد کہندا جی ٹھیک ہے حسین ابن علی نو ایک رات دی مہلت دے دتی گئی ہے ادھر ایک رات مل گئی ہے مولا حسین امام پر حق نے عشاء دی نماز پڑھائی تمام خیمے والے نو کٹھیاں کیتا بے چراغ جلایا چراغ جلا کے تمام خیمے والے کٹھے ہو گئے نے میرے امام نے پھر چراغ بند کر دیتا ہے آپ نے فرمایا میرے نانے دے مریدو میرے باپ دے غلاموں میرے خادموں تسا مدینے تو لے کے مکے تک مکے تو لے کے کربلا تک میں حسین دا بڑا ساتھ دیتا بے میں نہیں چاہتا میری وجہ دے نال تھوڑے بچے یتیم ہو جان میں نہیں چاہتا میری وجہ دے نال تھوڑیاں بیویاں بیوہ ہو جان میں بس صد خوشی اجازت دیتا جدا دل کر دے چلا جائے کچھ دیر چراغ بند رہی آبے کچھ دیر تو بعد چراغ اپنے سواستے بند کیتا اگر کوئی جانا چاہے تو شرمندہ نہ ہو بے کیونکہ حسین پردے رکھن والا بے پردے فائش کرن والا نہیں میرے امام نے کچھ دیر واسطے چراغ بند کیتا بے کچھ دیر تو بعد چراغ جلایا میرے امام نے دیکھیا کیا جانا تو دور دی گل کوئی بھی اپنی جگہ تو ہی لیا تک نہیں میرے امام نے فرمایا میرے نانے دے غلاموں میرے بابے دے مریدوں میرے خادموں تسی گئے نہیں میرے پاک نبی دا صحابی ہے شام دے رہن والا یو بڑھڑا صحابی جدا نام حبیب ابن مظاہر آپ دی کمر ٹیڑی ہو گئی ہے لک انج نیوا ہو گیا ہے کمر ٹیڑی ہو گئی ہے سوٹے دی ٹیک تے کھڑا ہوندا وے انج سوٹے دی ٹیک لا کے ہاتھ بن کے آندا ہے بادشاہ حسین تو سانو واپس جان دی گل کرنا ہے اساں تے تیرے نانے دی بارگاہ وچوں کوئی سبق سکھیا کہ جیم جس درخت دا پھل کھائیے سکھ جاوے تے انہوں کٹیے جنوں یار کہیے او دے نال رہیے لوکی دین تانے پشا ہٹیے نا تجھ کر یار دے ملے مینا جولی پالویے تھلے سٹیے کر یار دے نام دی ملے سودی چوٹا لے لویے پشاہتیے
حبیب ابن مظاہر کہندے نے حسین بادشاہ اسی تے تیرے نانے دی مجلس اٹینڈ کیتی ہے اسی تے تیرے نانے دی بارگاہ وچ بیٹھے ہاں اساں تے یہی سبق سکھیا جدے نال پیار پا لئیے او تے اوکھی کھڑی آ جاوے تے چھڑ کے نہیں جائیدا حسین اے جان بھی تیری ہے اے ساڈا وجود بھی تیرا ہے اے جسم بھی تیرا ہے حسین تیرے قدماں تو قربان ہونا ہے اسی کو کوفے دے لوگا نہیں اسی مدینے دے لوگا تیرے نانے دے غلام اسی کو کوفی بے وفاوا نہیں اسی تے وفادار تیرے نانے دے ٹکڑے تے پھلن والے ہاں تیرے نانے دا کلمہ پڑھن والے ہاں تیرے نانے دیاں قدماں وچ بیٹھن والے ہاں حسین جان تے جا سکدی ہے لیکن حبیب ابن مظاہر پیشا نہیں اب سکدا او برادران ذی ترم میرے امام نے فرمایا تواڈا یہی فیصلہ ہے ہاں یا امام ساڈا یہی فیصلہ ہے میرے امام فرماتے ہیں جاؤ پھر خیمیاں میں چلے جاؤ جا کے اپنے خیمیاں میں آرام کرو میرے امام ایک خیمے میں جاندے نے خریت معلوم کر دینے آخر تے آ کے میرے امام سیدہ ثانیہ زہرا جناب بی بی زینب پاک سلام اللہ علیہ اپنی امشیر دے خیمے تے کھولو دینے سیدہ ثانیہ زہرا گود بچھا لیندی ہے کہندی ہے ویرا مدینے تو لے کے مکے تو لے کے کربلا تک بہن زینب دی گود تھوڑا انتظار کر رہی ہے میرے امام اندر آ گئے سیدہ ثانیہ زہرا دی گود سر رکھیا بے ادھر بہن میرے امام دی زلفانو سوار دی ہے کدی سیدہ ثانیہ زہرا میرے امام دے ہاتھ اٹھا کے چم دی ہے کدی ادھر چم دی ہے کدی ادھر چم دی ہے کدی اپنے ہاتھاں نال اپنے ویر دے ہاتھ مسل دی ہے کدی اپنے ویر دیاں زلفاں وچ کمی مار دی ہے کدی ویر دی زیارت کر دی ہے کدی امام دی پیشانی نو بوسے دے دی ہے ادھر رات دا وقت تلیں گزریا جا رہا ہے ادھر رات دا وقت گزریا جا رہا ہے سیدہ ثانیہ زہرا آپ دے دل وچ ہزاراں سوال پھوٹ دے نے اے زینب اج ناویں تے 10ویں دی درمیانی رات صبح 10ویں دا دن ہونا ہے اے ثانیہ زہرا تینوں حسین تینو حسین نہیں ملنا آخری رات ویر نال پیار کر لے ایک لمحہ بھی ثانیہ زہرا دی اکھ نہیں بند ہوئی اپنے ویر دے نال پیار کر دیاں نے نالے کہہ دیاں نے انشاءاللہ رات محرم والی اتے سیبریاں دی ہوگے نہ رات مکے نہ تجھ چڑے میرا ویر جدا نہ ہوئے رات گزر گئی فجر دا نماز دا وقت ہویا امام برحق نے نماز پڑھائی آپ مرتجز نے سوار ہوئے نے یزیدی لشکر کے سامنے تشریف لے گئے ایمان افروز خطبہ ارشاد فرمایا بھی یزیدی لشکر کے اندر اور نامی شخص موجود ہے میرے امام دی گفتگو سن کے اور دے کپ کپی تاری ہو گئی اور دے لرزہ تاری ہو گئی اور کہتا میں ایک پاسے جنتی فرشتے انج دامن پھیلا کے بلا رہے ہیں ایک پاسے جہنمی فرشتے کھچ کے لے جا رہے ہیں جدوں حضرت ہر تک کبھی تاری ہوئی آپ فرماؤں نے ایک پاسی جنتی فرشتے نے ایک پاسے جہنمی فرشتے کھچ رہے نے بالآخر میں سواری وڈی ماری یزیدی لشکر دیا سفا چیردہ ہویا میرے امام دے قدمہ میں چادر ہو گیا حضرت ہر میرے امام دے قدمہ نو بوسا دے جائے بوسا دے کے عرض کر دے یا امام ہر قدمہ تو قربان ہو اجازت مانگدا ہے ادھر شہادتاں دا سلسلہ شروع ہو گیا کتی حضرت ہر شہید ہو رہے نے کتی حضرت عبداللہ وحب بن قلبی شہید ہو رہے ہیں کتی حضرت حبیب بن مظاہر شہید ہو رہے ہیں کتی حضرت ابو بکر بن علی عمر بن علی عثمان بن علی شہید ہو رہے ہیں کتی حضرت اونو محمد سیدہ ثانیہ زہرا سیدہ بی بی زینب دی جوڑی قربان ہو رہی ہے ثانیہ زہرا دی جوڑی قربان ہوئی ہے مولا عباس دے بازو قلم ہو گئے مولا عباس جامع شہادت نوش فرما گئے نے حضرت شہزادہ قاسم نے جامع شہادت نوش فرما لیا حضرت شہزادہ قاسم دا جسد عطر میرے امام چک کے لے آئے نے واہ حسین تیرے عظمت تو قربان اپنے ویر دی نشانی آخری سی جڑی دانے تیل تو قربان کر دیتی ہے اپنے ہاتھاں تے شہزادہ قاسم دا جسد عطر چک کے لے آئے نے لیا کے خیمیاں وچ رکھیا
ابو ویکھیا 18 سالاں دا کڑیل جوان شہزادہ علی اکبر تیار بیٹھے نے میرے امام فرماندے نے بیٹا علی اکبر کدھر جان دی تیاری کیتی بیٹھے بابا نانے دے دین تو قربان ہونا چاہنا میرے امام فرماندے نے بیٹا میں تینوں اجازت نہیں دے سکتا ابو جی کیوں میرے امام فرماندے نے پترا تو میرے نانے دا ہم شکل ہے تیری شکل میرے نانے نال ملدی ہے بیٹا جدو نانے دی زیارت کرن نو دل کردا علی اکبر تیرا چہرہ ویکھ لیندا نانے دی دید والی پیاس بچ جاندی ہے پترا اگر تینوں اجازت دیواں گا نانے دی تصویر چلی جائے گی ابو جی جس نانے دا ہم شکل اس نانے تے نات اجازت مگرا میرے امام نے فرمایا پترا حیدر کرار دا پتر شیر خدا دا پتر بزدل نہیں آ میں تینوں اجازت دینا لیکن تیری اجازت دا حق میرے کول نہیں تیری اجازت دا حق تیری پھپھو اماں کول ہے جہاں ثانی زہرا دے قدم چم ثانی زہرا تینوں اجازت دے گی شہزادہ علی اکبر جاندے نے اپنی پھپھو اماں دے خیمے دے اندر جا کے سیدہ پاک زینب سلام اللہ علیہ دی قدم بوسی کر دینے سیدہ پاک فرما دیا نے پترا کی گل اج کیوں ماں دے قدم چم رہا ہے امی جی نانے دے دین تے اوکھی کھڑی آ گئی ہے نانے دے دین تو قربان ہونا چاہنا سیدہ ثانی زہرا فرما دیا نے پترا میں تینوں اجازت کی میں دیواں تو میرے نانے دا ہم شکل ہے تو شبیہ مصطفیٰ ہے پترا تینوں اجازت دیواں گی نانے دی تصویر چلی جائے گی دس پتر نانے نو ویکھنا دا دل کردا سی تیری زیارت کر لوی سی نانے دی زیارت والی پیاس بجھ جاندی سی پھپھو اماں جس نانے دا ہم شکل اس نانے دے نا تے اجازت منگنا وے پترا کیوں انج کرنا ماں تینوں کیوں امتحان دے اندر داخل کر رہا ہے پھپھو اماں ذرا دسو تے صحیح کل اگر نانا مصطفیٰ دی بات کر جاواں میرے نانا مصطفیٰ نے اگر پوچھ لیا علی اکبر میرے پتر حسین تے اوکھی کڑی کربلا وے چاہیے تو اپنی جوانی بچا کے بہ گیا میں پھپھو اماں اگر ابو علی نے پوچھ لیا کی جواب اگر دادی سیدہ زہرا نے پوچھ لیا کی جواب دیواں گا پھپھو اماں مہربانی فرماؤ سیدہ ثانی زہرا فرما دیا نے حسین دی پہنا علی دی دیا شر خدا دی لخت جگراں بزدل نہیں آ شر خدا دی لخت جگراں پترا میں تینوں اجازت دینی ہوں پر آپ میں تینوں آخری وار اپنے ہاتھاں دے نال دھوکا بنا لوا اپنے ہاتھاں دے نال سجا لوا آپ پترا میں تیری تیاری کراں سیدہ ثانی زہرا نے شہزادہ علی اکبر نو دولہا بنایا سیدہ زینب نے سید علی اکبر دیاں زلفانو سواریا ہے زلفانو سواریا ہے چہرے تیاری کی تھی آلہ لباس پہنایا ہے امامہ شریف بنیا ہے اور در تلوار پکڑائی ہے جدوں شہزادہ علی اکبر تیار ہوئے آپ دولہا بنے نے خیمے والے انو الوداع الوداع کہندے نے آخر کار جدوں شہزادہ علی اکبر دولہا بنے نے شہزادہ علی اکبر دی سیدہ نندی سکینہ شہزادہ علی اکبر نے سجایا کدی ادھر ہوندی ہے کدی علی اکبر ادھر ہوندی ہے چار چکر لاندی ہے ویر دے چہرے دی زیارت کر دی ہے تے دل و جان تو قربان ہوندی ہے اج علامہ صاحب دا پتر کل نو دولہا بنے گا اس دولہے دی بہن قربان ہوندی رہے گی ماں قربان ہوندی رہے گی بہناں قربان ہوندیاں نے ویر نو دولہا بنیا وے کے سیدہ سکینہ قربان ہوندی ہے پئی واری تے صدقے جاندی ہے پئی کدی شہزادہ علی اکبر دے ادھر کدی شہزادہ علی اکبر دے ادھر کدی اگے کدی پیچھے ہوندی ہے سیدہ شہزادہ علی اکبر اپنی بہن نال پیار کردے سیدہ سکینہ گلے نال لیندے نے نالے پیار کردے نے نالے بوسے دیندے نے نالے فرماندے نے نی سکینہ خیمے وچ چلی جا ویر دا امتحان اوکھا نہ کر
اپنے ویر دا امتحان اوکھا نہ کر سیدہ سکینہ خیمے میں چلیاں جاندیاں نے ادھر سیدہ سکینہ خیمے میں جاندیاں نے ادھر شہزادہ علی اکبر خیمے والے کہندے نے آخر کار اپنے ویر امام زین العابدین دے حجرے وچ جاندے نے آپ دے خیمے وچ جاندے نے شہزادہ علی اکبر باواں پھیرتے نے کہندے نے ویر زین العابدین اپنے ویر نو گلے نال ویر دا سینہ تھار دے آخری بار اپنے ویر نو مل رہے پھر تینو علی اکبر نہیں ملنا پھر تو علی اکبر لبدا رہنے تینو علی اکبر نہیں ملنا امام زین العابدین فرما دے اے میرا ویرا میرے وجود وچ اتنی طاقت نہیں میں اٹھ کے کھڑا ہو سکا میرا ویر دیکھنے جسم دے اندر نکاح تو کمزوری ہے آجا ویر نو ویر تو قاضی سنگے آجا میری چھاتی تے میں لیٹے امام زین العابدین لیٹے ہوئے نے شہزادہ علی اکبر چھاتی تے آگئے امام زین العابدین نے کلاوہ مار لیا ویر ویر نال ملدہ ہے پیا جس انداز نال شہزادہ علی اکبر رو امام مل رہے نے جنت و حور و غلمان جنتیاں حور و غلمان دیاں چیخاں نکل گئیاں کائنات دا ذرہ ذرہ رو پیا بے کائنات دے ذرے ذرے دیاں چیخاں نکل گئیاں ادھر کچھ دیر گزری یزیدی کتا پہنک کے آندے حسین کتھے گئی تیری غارت آپ میدان دے اندر میرے امام فرما دے بیٹا علی اکبر جی ابو جی آپ فرما دے پترا انہوں اٹھیا ادھر یزیدی کتے بکواس پہ کر دینے امام زین العابدین دے ویر شہزادہ علی اکبر عرض کر دینے ابو جی انہوں نے دس دے وہ کتیو میرا لال علی اکبر آ رہا میرا لال میرا شہزادہ علی اکبر آ رہا ہے ادھر میرے امام نے شہزادہ علی اکبر دی پشت تے تھپکی دیتی ہے تھپکی دے کے فرمایا پترا اٹھ پا امام زین العابدین دا کلاوہ چھٹیا بے جس انداز نال ویر دا کلاوہ چھٹ رہا ہے امام زین العابدین اکھاں وچوں نیرا چل گئیاں نے ویر نو جدا کر رہے نے نال کہندے نے لے یار حوالے تے مل لے جاندی واری لے یار لے ویر حوالے رب دے تے مل لے جاندی واری اس ملنے نو یاد کرے سے اترو سے عمرہ ساری لے ویر حوالے رب دے تے ملے 4 دنہ دے اس دن عید مبارک ہوسی تو جس دن پھر ملا گئے بالاخر میرے امام نے خیمے والیاں نو الوداع کیتا کہ میرے امام دے شہزادہ علی اکبر نے خیمے والیاں نو الوداع کیتا واہ حسین تیرے عظمت تو تیرے قدماں دی خاک تو کائنات دے باپ قربان جس حسین نو پتہ ہے جدھر میرا علی اکبر جا رہا ہے ادھر میری بہن زینب دی جوڑی گئی ہے جدھر میرا 18 سالہ دا جوان علی اکبر جا رہا ہے ادھر میرا ویر عباس گیا ہے واپس نہیں آیا جب حسین تیرے حوصلے تو قربان جڑا اتنی گل جان دے میرے ویر حسن دی نشانی شہزادہ قاسم جس میدان میں گئے نے تے واپس نہیں آئے آج ادھر میرا شبیہ مصطفیٰ جا رہا ہے میرے امام خود علی اکبر نو سواری تے سوار کر دینے نال پشت تے تھپکی دے کے حوصلہ دے دینے چل شیر حسین دے شیر پترا اتنی ہی گل گزری ہے ادھر شہزادہ علی اکبر سواری تے سوار ہوئے دودہ بنی آیا شہزادہ جب اس گھوڑے تے سوار ہوئے بڑا بڑا پیا بڑا خوبصورت پیا لگتا ہے سیدہ سکینہ خیمے دی اوٹ وچ آئی ہے ویر علی اکبر نو اس انداز نال سجدہ ویکھ کے بستورات نو کہندی ہے پیچھے ہٹو میرا ویر سجدہ پیا میرا ویر کڈا سونا چلدا ہے کوڑی تے چڑھیا ہویا
ذرا مینوں اپنے ویر نو ویکھتا لین دے وہ سیدہ سکینہ خیمے دے وچوں باہر آ گئی آ کے شہزادہ علی اکبر دی سواری دی لگام پکڑ لئی ہے میرے امام دے غلاموں شہزادہ علی اکبر فرماندے نے میری امشیر اور کیوں باہر آئی ہے پیرا تینوں سواری تے دولا بنیا ویکھ سواری تے سجدیاں ہویا ویکھ عرب دا ایک رواج یاد آ گیا شہزادہ علی اکبر فرماندے نے میری امشیر کی عرب دا رواج یاد آیا سیدہ سکینہ عرض کردیاں نے ویرا عرب دا رواج جدوں ویر لاڑے پھردے نے کوڑی تے سوار ہوندے نے بہن آ کے ویر دی سواری دی لگام پکڑ دی ہے ویر خوشی دے وچ بہن نو تحفے طائف دیندا ہے انعام دیندا ہے ویرا تیرا اے سونا ویلا میں اپنا انعام لے رہی ہوں پکڑ لگام کوڑے دی بی بی تے رو رو دے وے دعائی میں صدقے میں واری ویر مینوں دے چاواگ پھرائی شہزادہ علی اکبر آپ دی آنکھاں وچ چند آنسواں دے قطرے گزرے کیونکہ سیدہ سکینہ دی گود ڈگے نے سیدہ سکینہ نے دامن اٹھا کے ویکھیا آنسواں دے قطرے نے ننیاں ننیاں نگاہاں چاکھی آندی ویرا کی دتی جاندے شہزادہ علی اکبر اے میری ہمشیر اس وقت تیرے ویر دے کول واگ پھڑائی دے انعام دین دے بس دو تین آنسواں تو علاوہ اور کچھ نہیں میری اے آنسو واگ پھڑائی دے بس قبول کر لے سیدہ سکینہ نو میرے امام نے فرمایا اے زینب اے رباب سکینہ نو واپس لے جاؤ سیدہ سکینہ واپس چلیاں گئیاں میرے امام دا جوان علی اکبر میرے امام نے دلاسا دیتا تھپکی لگائی ہے چل میرے شیر پترا یزیدیاں نو دس دے میں علی دلال شہزادہ علی اکبر نعرہ تکبیر بلند کر دینے یزیدی لشکر دے بپھرے شیر دی طرح حملہ آور ہوندے نے جدر جدر شہزادہ علی اکبر دی تلوار اٹھ دی ہے یزیدیاں دے سر گاجر تے مولی دی طرح کٹے جا رہے نے یزیدی کتے دب دبا کے دوڑے نے جدوں شہزادہ علی اکبر پیچھے پیچھے یزیدی کتے اگے اگے نے امر سعد ویکھ کے آندا علی کا گھر بھی کیا گھر ہے کہ جس گھر کا ہر ایک بچہ جسے دیکھو وہی شیر خدا معلوم ہوتا ہے ادھر شہزادہ علی اکبر فرماندے او یزیدیو او توڑے تھوڑے پیچھے حسین دا لال آیا ہے حال تین دن دا سید پیاسا دے اگر دو گھٹ پانی دے مل جاندے او یزیدیو میں تواڈیاں نسلاں ختم کر دیندا تین دن دے دریائے سید او یا سب دیاں خشک زباناں پھر بھی ود ود جانا دیتیاں میرے غالیاں شیر جوانا او برادران زیے ترم امر سعد کتا بہت کے آندے او یزیدیو تسی نہیں جان دے اے حسین دا لخت جگر ہے اے دیاں رگائچ حیدر کرار مولا مرتضی دا خون اے دا ان مقابلہ نہ کرو دور کھلو کے تیر تے نیزیاں دا میلا دے بالآخر شہزادہ علی اکبر تے تیران تے نیزیاں دا میلا گیا بالآخر ایک ظالم شکی نے وار کیتا نیزہ علی اکبر دی چھاتی تو پار ہو گیا نیزہ چھاتی وار بنا گیا شہزادہ علی اکبر کوڑے دی زین تو چکرا کے زمین نو شرف بخشیا ادھر فرمان نے ابو جی مجھے سنبھالو ادھر سیدہ زینب فرما دیا نے ویرا میرا علی اکبر سواریوں ڈگ پیا ہے میرے امام دوڑ دے ہوئے جاندے نے روایتاں مختلف نے ایک روایت کہہ دیئے شہزادہ علی اکبر دے جستے اتر تے گھوڑے دوڑ رہے نے آپ دے وجود اتر دے گوشت دے لوتھڑے ہو گئے نے دوجی روایت کہہ دیئے نہیں شہزادہ علی اکبر حال زندہ نے حال بالکل سلامت نے زندہ نے میرے امام نے علی اکبر دا سر اٹھایا ہے اپنی گود اچ رکھیا ہے چہرے تو گردو گبار
ہاتھ صاف کیتا بے نال فرمایا پتر علی اکبر جی ابو جی آپ نے فرمایا پترا کوئی تیری آخری آرزو ہے بے تے دس علی اکبر عرض کر دینے ابو جی آرزو تے آوے پر پوری کیوں ہو گئی میرے امام فرما دینے پترا حیدر کرار دا پتر شیر خدا دا پتر راضی پر رضا بیٹھا ماں جو منگے گا ملے گا حضرت شہزادہ علی اکبر عرض کر دینے ابو جی ہے کوئی ایسا وسیلہ جنا میری مدینے والی بہن سغرا دا مینو حال دسے میری بہن سغرا دا مینو حال دسے میرے امام نے فرمایا پترا علی دا لالا سیدہ زہرا دا لخت جگرا انج میرے امام نے دو انگلہ اٹھائیاں نے آپ نے فرمایا پترا اینا انگلہ دے وچو دی ویخ جدوں شہزادہ علی اکبر نے انگلہ دے درمیان چو ویکھیا سارے پردے ختم ہو گئے سارے حجابات ختم ہو گئے نظر کراس مار دی چلدی چلدی مدینہ پاک چلی گئی میرے نبی دا گنبد خضرا آ گیا وے نظر کراس کر دی بنو ہاشم دی حویلی آ گئی نظر کراس کر دی امام حسن مسنہ دا دروازہ آ گیا حضرت امام حسن مسنہ دے دروازے دیو سیدہ فاطمہ سغرا بیٹھیاں نے باہر نکل کے بیٹھیاں نے آن جان والے مسافر سکے دیا نے بے مسافروں یہ کربلا وچوں آئے ہو مینوں دسو میرے ویر اکبر حال ہے مینوں دسو میرے ویر علی اصغر دا کی حال ہے ہن تا باندا ہوے گا ہن تا بولدا ہوے گا ہن تے گلاں کردا ہوے گا اے پردیسیوں کوئی کربلا وچوں آیا ہے میرے ویر اکبر دا مینوں حال دسے نال کہہ دیے ویرا وے ویر اکبر ایک مہینے دا وعدہ کر کے گیا سے کئی مہینے گزر گئے دے بہن تیرا راوے تھی بھئی ویرا بہنا نال انج نہیں کریدا ویرا بہنا نال انج نہیں کریدا ترسائی دا نہیں وے ویرا آ جا بہن صبح نکل دیے تیرے راواں وچ بندی تیرے راواں نو ویکھ دی رہندی ہے وے ویرا شام نو پرندے واپس گھر آ جاندے نے دیگر ٹلی تے پیاں شاماں پنچھی کرانو آئے او نہیں آئے فیر محمد جنہیں آپ یتی دفنائے وے ویرا پیرا نالے جو نہیں خریدا پیرا نو ستائی دا نہیں وے ویرا واپس آ جا وے ویر اکبر انج نہیں خریدا سب پردیسی وطنی آئے تو بھی اکبر موڑ مہارا وعدہ کر کے امڑی جایا میریاں لین نہ آیا سارا شہزادہ علی اکبر فرما دے رہا میری امشیر مینوں معاف کر دینا وعدہ کر کے گیا وعدہ خلافی ہو گئی ہے معاف کر دینا وقت نے وفا نے کی تھی آپ نے اتنی گل کی تھی انا للہ و انا الیہ راجعون شہزادہ علی اکبر دی روح پرواز کر گئی ہے اس باپ دی کی زندگی دلا 18 سال جوان کڑیل انج لاشا چاہ کے واپس آ رہا ہے میرے امام نے علی اکبر نو چاہ کے واپس لے آ رہے نے سیدہ سکینہ خیمہ دیوت چوندی ہے مستورات نو کہہ دی اے اہل بیت دیاں پاک بی بیو ذرا سیر تے ہو جاؤ مینوں بھی ویکھن دیو میرا ویر اکبر کیویں سینے آ کے آ رہا ہے جد لاش اکبر دی خیمے چ آئی سکینہ نے رو رو کہ پائی دہائی پیشاں ہٹو مینوں بھی ویکھاں تے دیو کیویں سر لا میرا ویر آ گیا ہے گرامی قدر احباب میرے امام نے شہزادہ علی اکبر دا جسد پر اٹھایا اٹھا کے لیا کہ سیدہ ثانیہ زہرا بی بی پاک سیدہ زینب پاک دی گود وچ شہزادہ علی اکبر دا سر رکھے سیدہ زینب پاک علی اکبر نال گلاں کر رہی نے بے پترا اٹھنا اپنی پھوپھو نال کوئی گل
تیری پھپھو تیرے نال گل کرنا چاہتی ہے پترا اٹھنا اپنی پھپھو نال کوئی گل تے کر ذرا دس تا صحیح میرے ویر حسین دے لال نے جنگ دا کیویں نقشہ بدلیا ہے کربلا دا کیویں نقشہ بدلیا ہے بے وفادار بھتیجا بولتا صحیح بے میں چملا زلف زنجیر تیری مینوں اپنے پتر نہیں یاد رہنے اکبر بلنی نہیں تصویر تیری ادھر شہزادہ علی اکبر جامع شہادت نوش فرما گئے نے ادھر شہزادہ علی اصغر مولا حسین بھی جامع شہادت نوش فرما گئے خاندان اہل بیت دے تمام نفوس قدسیہ 72 تن قربان ہو گئے نے ادھر مولا حسین بھی جامع شہادت نوش فرما گئے نے یزیدی لشکر وچ فتح دے نگارے بج رہے نے ادھر اہل بیت اطہار دیواں مستورات سیدہ ثانی زہرا تمام مستورات نو سنبھال کے خیمیاں وچ داخل کر دیا نے رات دی تاریکی ہے سیدہ سکینہ کہندیاں نے پھپھو اماں ہن تے ابو بھی ٹر گئے ہن تے ٹر گئے نے ہن تے چاچو بس بھی ٹر گئے نے پھپھو اماں ہے کوئی پانی دا وسیلہ کوئی پانی دے 2 قطرے مل جان سیدہ ثانی زہرا فرماندیاں نے اے میری بیٹی سکینہ آ ویکھ اماں دادی فاطمہ آپ کوثر کا جام پکڑ کے کھلوتی ہے اے میری بیٹی گھبرا نہیں اتنی ہی دیر گزری رات دی تاریکی اہل بیت ہار دے خیمیاں دی تالاب پکڑ کے ایک بی بی کھڑی ہو گئی بی بی کون ہے حضرت حر دی بی بی ہے حضرت حر دی بی بی رات دے سناٹے وچ اہل بیت دے خیمیاں وچ آئی ہے آکھ تناب پکڑ کے آندی ہے السلام علیکہ یا اہل بیت نبوہ اے اہل بیت اطہار دی پاک بی بیو میں حر دی بیویاں میرا خاوند بھی اہل بیت نوکر میں بھی اہل بیت دی خادمہ اے سید زادی ثانی زہرا ایک پیالہ پانی دا ملیا ہے میں آپ نہیں پیتا میں آکھیا علی ادھر سیدہ سکینہ پیاسیاں نے پانی دے آوان پھپھو اے ثانی زہرا پانی لے لو حضرت ثانی زہرا نے پانی پکڑیا پیاس بڑی لگی ہوئی ہے لیکن پانی نہیں پیتا پانی لے کے ٹر پیاں نے ٹر کے جاندیاں نے جدوں حضرت سیدہ سکینہ دے کول حضرت سیدہ حضرت امام زین العابدین دے کول آپ فرماندے نے کاکا زین العابدین تو سادات دا امین ہے تیرے تو سیدہ دی نسل چلنی ہے تیرے تو میرے نانے دی نسل چلنی ہے آپ پترا پانی پی لے امام سجاد عرض کردے نے پھپھو اماں تسانی 3 دن تو نہیں پیتا تسی پی لو آپ فرماندی نے پترا میرے خاندان دا رواج جڑی چیز ساڈے گھر وچ آوندی سی پہلا بچیاں نو دتی جاندی سی نالے تو سید ہے نالے چھوٹا سادات دا یمین پترا نالے چھوٹا پانی پی لے امام زین العابدین بخار نال لرز رہنے آپ نے پانی دا پیالہ چکیا تے پیتا نہیں پانی دا پیالہ چک کے ٹر پینے سیدہ ثانی زہرا فرما دیا نے پترا پانی نہیں پیتا پھپھو اماں آپ تے آکھے اج ساڈے خاندان دا رواج جڑی چیز گھر وچ آوے پہلا بچیاں نو دتی جاندی سی میری امشی چچو عباس تو پانی مگدی رہی ہے ویر قاسم تو پانی مگدی رہی ویر علی اکبر تو پانی مگدی رہی ہے نالے پہنے نالے چھوٹی ہے امام زین العابدین پانی دا پیالہ چکیا سیدہ سکینہ نو پیش کیتا فرمایا میری امشیر پانی پی لو سیدہ سکینہ عرض کر دیا نے ویرا تو پی لے تینو بخار بھی ہے تیری حالت بھی بڑی کمزور ہے آپ فرماندہ نے اے میری امشیر میرے خاندان دا رواج ہے جڑی چیز گھر وچ آوے پہلا بچیاں نو دتی جاندی نالے پہنے نالے چھوٹی پی لے سیدہ سکینہ نے پانی چکیا کلیجہ پھٹ جائے گا جملہ سن کے کلیجہ پھٹ جائے گا جملہ سن کے سیدہ سکینہ پانی چکیا تے پیتا نہیں خیمیاں چھپا نکل رہی ہے
رات دا اندھیرا ہے نال باہر نکل آئیے حضرت شہزادہ علی اصغر دی جسد اطہر لاش دے کول آئی تے آ کے آندی تیری بہن پانی لے کے کلیے علی اصغر پانی پی لے سیدہ ثانیہ زہرا آپ نے سیدہ سکینہ کی کفیت روے کیا فرمایا پترا آپ نے سکینہ پاک نو چکے سینے نال لا کے فرمایا بیٹی نہ انج کر حوصلہ کر تیرے بابے دا امتحان ختم ہو گیا تیری پھپھو دا امتحان شروع ہو گیا بیٹا نہ مشکل پاو نہ انج کرو آپ رہ کے خیمہ لائیاں رات دا کچھ پہر گزر گیا بے سیدہ زینب پاک خیمے وچوں مستورات سیان دیاں نے جدوں سنبھال دیاں نے تے ویکھیا خیمیاں دے وچ ننی سکینہ کوئی نہیں خیمیاں وچ ننی سکینہ کوئی نہیں سیدہ ثانیہ زہرا سمجھ گیا سیدہ سکینہ کتھے ہو گیا سیدہ سکینہ نو لب دیا سیدہ ثانیہ زہرا میرے امام دی لاش تے چھوڑی گئی ہے ایک جسد اطہر جدا سر جدا ہے تن جدا ہے میرے امام دے جدوں جسد اطہر دے قریب سیدہ ثانیہ زہرا گئی دیکھیا گئے سیدہ سکینہ اپنے ابو دی چھاتی ستی آندھی ابو جی تواڈی تی سکینہ تواڈی چھاتی تے سون ذرا کچھ دیر اپنی چھاتی نال لا کے سکینہ دے سینے وچ اٹھا سیدہ پاک ثانیہ زہرا پاک نے فرمایا پترا تیرے بابے دا امتحان ختم ہو گیا ہے تواڈی پھپھو دا امتحان شروع ہو گیا ہے میرا بیٹا انج نہ کر اپنی پھپھو نو اور مشکل وچ نہ پا آپ نے سیدہ ثانیہ زہرا نے سیدہ سکینہ نو خیمے وچ لیاندا اس وقت طوالت جان دی طاقت نہیں رکھدا اس وقت بڑا درد بھرا منظر ہے لیکن میں نہ جملے تے اتفاق کرنا دوران گفتگو بنے ترامن زیرن زبرن صدر مدن سامن قصدن اگر کوئی کوتاہی ہوئی اللہ حضور دا صدقہ تمام کوتاہیاں دی معافی عطا فرمائے گناہگار دی حاضری قبول فرمائے وما توفیق الا باللہ الحمدللہ رب العالمین والعاقبۃ للمتقین والصلاة والسلام علیک یا اشرف الانبیاء والمرسلین مولا کریم میں 10 روزہ ذکر امام علی مقام جو کہ مرکزی مسجد سے 10 روزہ پروگرام مولا حسین دی محبت کیتا گیا میرے اللہ اس تمام مجالس دے بانیاں دوں دی اس کاوش کو اپنی بارگاہ دے اندر قبول فرما سامعین 10 روز اس جامعہ مسجد دے وچ آ گئے تیرے پاک حسین پاک تیرے محبوب دا ذکر سن دے رہنے میرے اللہ ان سامعین نو دین و دنیا دی عزت عطا فرما اس جامعہ مسجد سے جتنے بھی نمازی معاونین امام صاحب خطیب صاحب میرے اللہ سب نو دار احمدیاں عزت عطا فرما سب نو مکہ پاک و مدینہ پاک دا مسافر بنا او مدینہ جس مدینے دے کتے نو مدینہ چڑھائے اوکھا میرے اللہ اس مدینہ پاک دی زیارت نصیب فرما میرے اللہ حسین پاک دے سچی تے سچی محبت عطا فرما اس جامعہ مسجد نو قیامت دی آخری صبح تک آباد و شاد فرما آج دی اس محفل میرے اللہ میں نہیں جاندا تو بخوبی جاننا جڑا جڑی دعا لے کے آیا میرے اللہ سب دیاں دعاواں نو قبول فرما میرے اللہ اسلام دا بول بالا فرما اسلام دے دشمناں دا منہ کالا فرما میرے اللہ دین دا جڑا ویراہ روکے میرے اللہ اس نو دنیا تے عبرت دا نشان بنا دے جڑا دین دا ساتھ دے میرے اللہ انو دار دیاں عزت عطا فرما اللہم ربنا تقبل منا هذه الدعاء بوسیلۃ یا رسول اللہ صلی اللہ علیہ وسلم اللہم ربنا تقبل
تقبل منا هذه الدعاء بوسيلة يا رسول الله صلى الله عليه وسلم. اللهم آنس وحشتي في قبري، اللهم ارحمني بالقرآن العظيم. وصلى الله تعالى على حبيبه ورسول خير خلقه ونور عرشه وزينة فرشه محمد برحمتك يا أرحم الراحمين.